اللہ تعالیٰ اس ناچیز پر تقصیر انسان کو حق بات سمجھانا بھی توفیق عطا فرماوے۔ تو سب بزرگان نیکاں لوگوں کو اللہ تعالیٰ حق دے سمجھن دی توفیق عطا فرماوے۔ سمجھاون سمجھن سبحان اللہ تعالیٰ تمام مسلمان مرد عورت کو عمل صالح کی توفیق عطا فرمائے۔ الحمدللہ ثم الحمدللہ اس ذات کریم دا اصل شیعہ کی کار ناکارہ بدیاں سے عظیم احسان فرمائے۔ اللہ نے اسانی حصے وچ ایسا نبی عطا فرمائے جو آدم سے لے کر عیسیٰ علیہ الصلوۃ والتسلیم تک کسی قوم کسی امت کو نصیب نہیں ہویا۔ سارے آنکھو الحمدللہ۔ ہر نبی علاقے دا نبی، قصبے دا نبی، موضع دا نبی، صوبے دا نبی، ملک دا نبی، قوم دا نبی۔ اللہ نے اسا کو ایسا نبی عطا فرمائے جو خدا دی پوری خدائی دا نبی۔ جب تک اس خدا دی خدائی چلسی مصطفیٰ دی مصطفی بھی ساتھ چلسی۔ آج محمد عربی نبی علیہ الصلوۃ والتسلیم، کل نبی، قیامت تک مصطفیٰ کریم نبی۔ جب کل قیامت دی دن تمام انبیاء دا نبوتاں ختم ہو سن، آمنہ دے لال دی نبوت دا آغاز ہو سی۔ جب کل قیامت دی دن تمام انبیاء نفسی نفسی دے عالمی چھوسن، ایک آمنہ دا لال ہو سی، عبداللہ دا بال ہو سی، زہرہ دا ابا ہو سی، حسنین کریمین شریفین دا نانا ہو سی، صدیق دا داماد ہو سی، خدا دی دربار ہو سی، مقام محمود ہو سی، محمد سر بسجود ہو سی، فرمے سی امتی امتی امتی۔ میری محترم، یہ کون ہے مصطفیٰ اس قدر با وفا؟ ایسے مشکل وقت دے اندر جبکہ انبیاء اپنے امتیوں کو جواب دیے کھڑے ہو سن، سید الکونین رحمت دو عالم اسجیاں گناہگار روسیا موسیا امت دی حق خدا دی درباری سر بسجود ہو کے فرماری ہو سن امتی امتی امتی۔ میری محترم، اپنے نبی دا تعلق بھی ملاحظہ کر لو۔ جتنا اس زندگی گزری دے اندر تسا نبی نال تعلق جوڑے ہو کو بھی دوسری نظر نال ذرا دیکھ لو کہ آج 70 سال 80 سال 90 سال 40 سالہ زندگی گزر چکی ہے، نبی دی صورت تک بھی نہیں بنا سکیا۔ کلمہ بھی اسی نبی تے پڑھ دے، دعویٰ بھی ہے کہ میں نبی دا امتی ہاں، نہ خدا دے حقوق وچ پورا اترے نہ مصطفیٰ دے حقوق وچ پورا اترے۔ تو میں تو یہی فیصلہ کرے سا کہ خدا دے حق وچ ہی منافق قرار دیتا ویسے، نبی دے حقوق وچ ہی منافق قرار دیتا ویسے۔ جب خدا اور رسول اللہ دے حقوق وچ مومن نہیں بن سکا تو بندہ دے حقوق وچ ہی منافق۔ منافق دی نشانی کیا ہے؟
وہ بھی جس وقت نبی دے سامنے آوے ہا وَيَقُولُونَ طَاعَةٌ سوہاں میں سہی دی غلامی کرے ساں، سہی دے اشارے تے بچے کوہا دے ساں، گردنا کٹا دے ساں، مال و جان قربان کر دے ساں، چھک دہا ہاتھ چم دہا نور دہا بڑی لچا کھائی ہوتی ہر ادا وچ ہر چال تے ڈھال وچ چھک چھک ونجی ہا جس وقت صحیح کنو اٹھ کے اوڈھر تھی بھی ہا اپنی پارٹی وچ کھڑے ہا فَإِذَا بَرَزُوا مِنْ عِنْدِكَ بَيَّتَ طَائِفَةٌ مِّنْهُمْ غَيْرَ الَّذِي تَقُولُ اسی نبی دے برخلاف پرو بھی گندا تساں بھی ہی دور دے لوگ بھی اسی رنگ اسی ادا وچ پہ چل دیو کہ مسلمان دے سامنے تذکرہ تھی وے تے وڈیا وڈیا گاواں کچھے دیو دعوے کر دیو کہ میں عاشق رسول ہاں جب کردار تے لوگ اثر تے نظر کر دن سود اساں کھاندے پے ہیں بالغ بیٹیاں بلہا کے کتے میں گھر وچ اساں بیٹھے کھانے ہیں انگریز کتی بھی چاہتا اساں بیٹیاں ویچ کے بیٹھے کھاندے ہیں جوا سارے ہاتھ چے تاش سارے کولے شطرنج کیرم بورڈ سارے کولے خدا دے گھر کو بر کر چھڈے سے کنجر خانے بازار چوکاں دیرے کتے تے رچھاں دے پڑا آبادن تتر بازی بٹیر بازی دے پڑا آبادن کلب گھر آبادن سی نماما کنجر خانے آبادن مگر برے تو خدا دا گھر ہے جب پھر نگاہ اٹھا کے نظر کرو اتا اللہ دی آواز تے سنی جا رہی ہے کنجری تے رنڈیا دی آواز تے ملکان سن دے دل لگی نال مومن سندا بیٹھے ملنگی دی آواز بھی سندا بیٹھے نہ کن تھک دن نہ دماغ اچ کیڑے پوندے نس جے کر قرآن سنن واسطے آونے موقع کن وچ انگلیاں دتی بیٹھے بو جہل دی پارٹی دے ہوندے مشن کن تو گھٹ تھیا بیٹھے قرآن سن دے مسلمان کو صرف بخار چڑھ دے ہر چیز کو دلچسپی نال سن سی قرآن سن سی تو معترض بن کے سن سی اعتراض کر کے سن سی ذہن وچ گند پا کے باسی کہ دیکھا کیا آدھن قرآن پڑھ کے میرے محترم جب تیری ذات نے خدا دے گھر دے بدلے کنجر خانے آباد کیتن تے خدا دی خوشی کو ختم کیتی تیرے در دی خوشی ختم تیری زندگی دی پوری زندگی دی ای دنیا دی خوشی ختم او دنیا دی خوشی ختم نہ بچہ وچ آج خوش ہے نہ گھر والی نال خوش ہے نہ برادری وچ خوش ہے نہ بھراواں وچ خوش ہے نہ کنبیاں وچ خوش ہے نہ اپنے حال وچ خوش ہے مجبوری مجبور ہے دل وچ کوڑ چھندک دتی اس اور دیکھ تو صحیح کتے بھی بردار تے ایویں نہیں لڑدے جویں گھراں وچ مسلمان پیا لڑدے سبحان اللہ نعرہ تکبیر وجہ کیا ہے صرف وجہ یہ ہے کہ ایسا خدا دی خوشی چھوڑ دیتی ہے جہی قوم جہی جماعت جہی گروہ جہاں طبقہ جو لوگ خدا کو خوش رکھ دہن وہ اپنے حال چی خوش ہیں دور چی خوش ہیں بچیاں وچ بھی خوش ہیں گھر وچ بھی خوش ہیں اللہ دی قسم کنبیاں وچ بھی خوش ہیں جماعتاں وچ بھی خوش ہیں جلندہ سا لوگا خدا دی خوشی چڑھ دیتی ہے مصطفیٰ دی خوشی چھوڑ دیتی سے اپنے آپ کو خوش کرن دی کوشش کیتی سے دار کو خوش کرن دی کوشش کیتی سے بچہ کو خوش کرن دی کوشش کیتی سے برادری کو خوش کرن دی کوشش کیتی سے نفس کو خوش کرن دی کوشش کیتی سے اللہ اس قدر ناراض ہے کہ مٹھاس دل وچ اٹھا دیتے کوڑ اس قدر پا دیتی ہے کہ ہن پتر کتا اتنا فقیر کو نہیں بھوگدا جتا پتر پیو کو کھڑا پاؤ مشاہدہ کر لو میں تقریر تو کوئی اور نہیں سنا نہیں تھا میں تو اپنا کردار تمہارے سامنے رکھ رہے تو سر کہڑے دور جا رہے ہو
کس مقام تے کس عروج تے جا رہے ہو، یہ عروج ہے تہاڈا جو تہاڈی تباہی دے اسباب جمع پائے تھی۔ تیرا نوکر اگر تیری آواز کو سنے تے نہ آوے تو دل گردے تے ہاتھ لا، شریک بھی تیرے بیٹھے ہووے نوکر کھاوے دردہ، تنخواہ بھی تیری گدی ہوئی، کپڑے بھی تیرے دیتے پاتی کھڑا تیرے درد ہے، آواز دینے تیرے سر تے آندہ نہیں، منہ ہی نہیں کریں دا، سندا ہی نہیں، کنڈ پھیری کرے، دل گردے تے ہاتھ لا، کیا کرائیں؟ اکثر گولی نہ مار دیوائیں، اتنے بڑے شریف تے دوست ہے بیٹھے ہیں، کھاوے میرے دردہ ہووے میرا نوکر، آواز کیوں نہ دے وے؟ جتی لہائی ویسے ڈو مار کے دھکے دے کے تیرے تو کڑے سے، مگر قربان نہ تھی وہاں ذات تو ایک وقت انتظار واسطے تے کو رکھ چھوڑے، ایک گھڑی واسطے صبح کرنا شام تک آواز آندھی پئیے، اللہ اکبر اللہ اکبر۔ اللہ کریم فرمائے جبرائیل جی پیارے رب دیکھ میری سد پہنچ گئی ہے میرے بندے تک، ہن میری سد تے آندھی یا نہیں آندا؟ یہ جملہ پہلے ادا کیوں فرمائے؟ اللہ فرمائے جبرائیل جی پیارے رب ہی صاحب کو برادری تو چند ٹکی زیادہ دیتی می، برادری تو چند مرلے زمین بھی زیادہ دیتی می، ہی اپنے بندے کو دھی پتر جوڑے جوڑے ملا کے دیتی می، ہی اپنے بندے کو سواری بھی دیتی می، دنیا دا اقتدار بھی دیتی می، اے ہن مستی دی عالم وچ بیٹھے، انانیت تے تکبر و غرور دے دھن وچ بیٹھے، تندرستی دی عالم وچ بیٹھے، ذرا میرا صد مارو، ہی اپنے کتے کو آواز دیتی ہے، کتا تے اندے سڑتی ہے، ہی میرے پیدا کردہ حیوان کو آواز دیتی ہے، حیوان بھی اندے سڑتی ہے، کبوتر بھی اندی سیٹی تھی اتر کے قدمہ بھی چاہ پہنچن، بریا بھی پیش دی سن کے لفظ کو تے اندے قدمہ بھی پہنچی کھڑی ہے، مرغا بھی کرد کردی آواز اپنے مالکہ دی آواز سن کے اپنے بمائے بچہ دی اڑ کے مالکہ دی قدمہ وچ پہنچی کھڑی ہے۔ اللہ فرمائے جبرائیل ہی میری مخلوق جہی کو آواز دیتی ہے، ہر میری مخلوق ہی دی آواز سے لبیک کہ ہن ذرا میری صد مارو سے اللہ اکبر، نعرہ تکبیر۔ یہ جملہ پہلے کیوں ادا فرمائے سے؟ اللہ فرمائے دے ذہن اچ بات ہے کہ میں قوم دا وڈا، علاقے دا وڈا، صوبے دا وڈا، ملک دا وڈا۔ اللہ فرمائے کو صد مارو اللہ اکبر، او قوم دی وڈیریا، علاقے دی وڈیریا، صوبے دی وڈیریا، ملک دی وڈیا، تے کو او پیاسنے دی اج جڑا ساری دنیا تو وڈا، ہوں وڈے تو کوئی وڈا نہیں۔ جندہ دعوی بھی اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير۔ دنیا دی چند ٹکیاں تے ناز کرنے والے اے جڑے تو دنیا دی چند ٹکے دے دا بیٹھے، چند مرلے زمین دے دا بیٹھے، اللہ فرمائے نہ لائک نہ زمین تیری نہ چند ٹکے تیرے، اے سب کچھ میرا ہی۔ اللہ
ساجرے باغات تے دل بیلائی بیٹھے عقل دی اندھیا اے باغ بھی تیرے نہیں باغ بھی میرے تے جنہ جانوراں کو دیکھ کے دل بیلائی بیٹھے اللہ فرمائے جانور بھی تیری نہیں اے بھی میرے تو میری میرے مال دا تو کون ہے محافظ ہے چوکیدار ہے تے ہنہ دی جا کر کے چارہ کٹھا کر کے ہنہ کو کھوامڑے تے میں خدا تے کو مزدوری وچ پیش کرنی ہے دنیا دے سرداروں اللہ فرمائے تو میری ہر چیز دا نوکر تھی ہے پر میری مرضی میں اپنے مال کو جتنے دن تیری کول رکھوں نہ مال تیرا نہ زمین تیری نہ پتر تے دھی تیرے نہ گھر والی تیری نہ تو اپنا ہے تے کو بھی میری مرضی زمین تے رہن دی اجازت دیوا یا نہ دیوا کیوں لا الہ الا هو یحیی ویمیت تیری موت زندگی دی باغ ڈور دا مالک میں ہاں تیرے نفع دا مالک بھی میں تیرے نقصان دا مالک بھی میں تیری عزت دا مالک بھی میں تیری ذلت دا مالک بھی میں دنیا دے سرداروں سن لو اب سید الکونین رحمت دو عالم دے دروازے تے چلو صحیح کیا فرمیلن جب اللہ دا سد پہنچ گئے مسلمان دے کنہ وچ اور سبز گنبد والی صحیح فرمائے او میرے امتی خیال کرے ترائے کمہ وچ جلدی کرے جنہاں اللہ دا سد تیرے کنہ وچ پہنچ ونی بات کردہ مننے جے بات کرے دا بیٹھے کھڑے کرے دا کھڑے روک دے بات کو مشورہ دینا بیٹھے مشورے کو بھی روک دے خرید و فروخت بیٹھے خرید و فروخت کو بھی چھوڑ دے جے کر تو دکان تے ترکڑی ہاتھ پاتی بیٹھے ترکڑی کو بھی چھوڑ دے جے تو جوڑے نال زمین تے کھڑے کاس کرے نا جوڑے کو بھی روک دے کہ اللہ فرمائے میرے محبوبم اعلان کر دے جنہ لوگوں نے میرے صد کو اہمیت دیتی وہ میرے ہاں اہمیت دیتے ویسن تے جڑے میرے صد کو اہمیت نہ دے سن جڑے کم وچ بیٹھن او کم انہاں دا حرام او مجلس بھی حرام او بات بھی حرام او رزق بھی حرام او مشورہ بھی حرام او کھیتی بھی حرام او دکانداری دی جتنی خرید فروخت ہے وہ بھی حرام نعرہ تکبیر جب اللہ دا صدا بھی سید الکونین فرمائے فسعوا الى ذکر اللہ پس دوڑو خدا دے ذکر وذروا البیع چھوڑ دو خرید و فروخت بھی کھیتیاں بھی مشورے بھی باتی بھی سوسائٹی بھی مجلس بھی اللہ دے سب کو اہمیت دے کے خدا دے گھر وچ آ جاؤ جے کر اللہ دے سب کو اہمیت نہ دے سو او روٹی بھی حرام تھی ویسنے او کھیتی بھی حرام تھی ویسی او سوسائٹی بھی حرام تھی ویسی اور میں تساں کل پوچھتا ہوں نبی سیدہ فرمان سچے یا جھوٹے بولو ہے ان تسا آپ ذرا نظر چاہ کرو کیری شے حلال گدھی بیٹھے ہوئے گھر دے کتنے بندے ہو مرد کنو تھے کہ عورتوں تک بالغاں گر کے بچیاں کنو بچہ تک کتنے بندیاں خدا دے سرتی دوڑ کے خدا دے گھر آمن واسطے تیار میں تے ہی ملاحظہ کیتے خواہش پرستو نفس پرستو اے روٹی تے مل ہی ونجے ہا اذان دش گئیے جماعت تھئی کریے مگر ہاتھ برتن پیر دے پچھو کھڑے لڑ دے نماز دا کوئی فکر بھی نہیں جس طرح خدا دے صدقنو تو دل دا اندھا تیا کھڑے ڈورا تی بہرا تیا کھڑے کن دیتی کھڑے
ہی واسطے اللہ کریم نے دنیا تے کو آگاہ کر چھوڑے نبی تی زبانی اللہ فرمائے ومن اعرض عن ذکری فإن له معیشة ضنکا ونحشره یوم القیامت اعمى اللہ فرمائے جڑے لوگ میرے ذکر اذکار کنوں میرے گھر کنوں روگردانی کردن پشت دے کردن دل دے اندھا تھی کردن میری بات کو سنا کر گھندن میری بات کو میرے بلاوے کو اہمیت نہیں دے اللہ فرمائے میں کو اپنی ربوبیت دی قسم قیامت دن نہ کو اندھا کر کی اٹھے سا میں خدا ان عمل دیکھ سا بھی نہیں تک سا بھی نہیں نعرہ تکبیر یا بخش ربا مہربانی کر آج ربی لما حشرتنی آما اسا کو اندھا کر کے کی اٹھائی وقد کنت بصیرا اسا تے اکھیاں والے ہاسے نگاہ نگاہ والے ہاسے دیدی ہاسے دیکھن والے ہاسے اللہ بھی ایسا نہیں پھرائی دنیا تی اچھئی آج اندھا کر کے کی اٹھائی اللہ صاف سترے لفظ فرمیسی ہاں قال کذالک اتتک آیاتنا فنسیتها وکذالک اليوم تنسى اللہ دنیا دے سرداروں اللہ فرمائے سی میرے بندے ہن گھبراندہ کیوں پے کل اپنی زندگی دے ہوں وقت کو یاد کر جبکہ میرا سر تیری کنہ تک پہنچ گیا تے سنا کی تہا میں خدا کو اتنا بھلایا ہاوی جو ہی پس غور تک بھی نہ بھی کی تھی دیکھ دی بھاجی ول نگاہ آئی وہ روٹی ول نگاہ آئی ہاتھی ترے او بانچا چاہی کھڑا ہمیں نفس پرستا میں سجے ہاتھی کو تو میرے سر ہمیں آیا جب تو ہوا کہتی میں خدا کو بھلا دی تہاری آج میں خدا تے کو بھلا کے اندھا کر کے اٹھائے وہ وقت تو اندھا تھی گیا میں میرے سر کن آج میں تے کو اندھ بن دیتے اور اندھ بن نیچے جی میں تے میں کو بھلا چھجا آج میں تے کو بھلا کے بغیر حساب اپنی جہنم اچ پیا داخل کرے نا اگلی بات بھی سڑ گنو مگر بندہ بنا کے داخل نہ کرے سائی خان بنا کے داخل نہ کرے سائی انسانہ دی چہرے وچ جہنم وچ داخل نہ کرے ہاں میرے رب اللہ فرمائے میں کرے سکی وے فما لهم عن التذکرۃ معرضین کأنهم حمر مستنفرہ فرت من قسورہ میں تے کو واشی گدا جانگلی کن بھی بدتر بنا کے جہنم وچ داخل کرے میرے عزیزوں میرے نوجوان ساتھیوں ناراض نہ تھیو کتھا گئے مسلمان ظہر کنو جو عورتہ روٹیاں پکاوان لگن او کہی عورت ہی جائے پیڑے کو رو کے وضو کر کے نماز پڑھ کے پھرا کے روٹی پکائی ہوئے وہ انہاں دا روٹی پکاون بھی حرام تے تہاڈا کھاون بھی حرام پھر ہی رزق برکت کیے پوے پھر حرام کھا کے اللہ حرام کھا کے حرام خوروں کو اللہ اپنے در پہ کیمیا مان دے وے جب تو کتے کو خدا دے گھر وچ نہیں بنا دینا ادے پلیت سلو پلیت کرسی اللہ فرمائے اے بے نماز بل ہم علل ہی کتے تو تے سور تو بھی زیادہ پلیت مگر سمجھ جو نہیں میرے محترم یہ تو چھوڑ دو خدا دا پلہ مصطفیٰ دا پلہ رام رام کلو ادھر گاندھی تو بھاج بن جاؤ خدا دے منافق خدا دی حقوق کیوں منافق بن گیا کلمہ چھوڑ دو پھر ایسے تھو کو آنکھوں تو ڈنڈا تھوڑا سیر اثر یہ کلمہ پڑھ دیو تو سناؤ میں کلمہ کیا کھڑے کیا آپ اقرار کی تھی بیٹھے میں تک نہیں کروایا نہ میرے باپ تک اقرار کروائے آپ آکھے ہوئے لا الہ سارے میرے نام کلمہ پڑھو لا الہ الا اللہ
محمد رسول اللہ. یہ کلمہ ہے. تو یہ کلمہ پڑھ دیو کہ ود گھٹ ہے تمہارے علاقے سے. یہ کلمہ ہے بھئی. ایسا وہاں بھی یہ کلمہ پڑھ دے. لا الہ الا اللہ. اقرار کیتے سے ہلا دی نفی ہر کہے کو کٹ چھوڑے سے ایک کو ہک جوڑ کے خود نال تعلق جوڑے سے اقرار کیتے سے لا الہ نہیں. الہ دا مانا کوئی نہیں. معبود دا مانا کوئی نہیں عبادت دے لائق. لا الہ اللہ دی اپنے درمیان سید الکونین کو گواہ بنائے سے سنا تسا گواہ رہو. اسو وعدہ پہ کر دے ہیں کہ اللہ دی حقوق اچ کے غیر کو شریک نہ کرے سو. اللہ دی حقوق کو پورا کرے سو. خدا دا حق خدا کو دے سو. خدا دے حقوق اچ نبی ولی امام غوث کتب کو شریک نہ کرے سو. بھائی جنہاں لوگوں نے سید الکونین رحمت دو عالم دے سامنے کلمہ پڑھن اپنے ایمان دے شرائط خدا کنو لکھوائے نے. عدبت من آمن باللہ والیوم الآخر والملائکہ والکتاب والنبیین وآت المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. کون لوگ ہیں جنہاں کے من آمن باللہ اللہ ادھے اور دنیا دے پلیت انسانا نمک حرام خدا دیا تے کچھ شرم ہونی چاہیے. تو کہنے سامنے بات بیٹھا کریں دے محمد دے غلام دے سامنے بات بیٹھا کریں دے. جڑی جبین دے در تے جھک چکی ہے یہ جبین کہے دنیا دے پتاں دے سامنے تائیں جھائے پلیت بھانے دے سامنے نہیں جھک سکتی. قائد و بد منظور ہے یہ ٹکڑے ٹکڑے وجود کر کھنے بادشاہ سلامت ٹکڑے تھیوڑ واسطے تیار ہیں. جے جلدے کڑھاواں وچ جلا چھوڑے جلن واسطے تیار ہے مگر جبی غیر دے سامنے جھکاون واسطے تیار نہ. نعرہ تکبیر. انہوں نے حکم دے دیتی بادشاہ نے کہ 80 صحابہ کو بارکاں بند کر دو اور حضرت عبداللہ ابن حذیفہ کو رضی اللہ تعالی
آپ کو ایک کوٹھی وچ بند کر دیو، اگو بھی سیخائن پچھو بھی سیخائن ہیٹ بھی سیخائن بہے بھی نہیں سکتا، اگے سامنے پھٹی راکھ لائی نے یار دی سامنے جڑی پھٹی آئی ہوں دے ہوتے پیمن واسطے شراب رکھے، کھامن واسطے خنزیر دے کباب رکھے۔ میرے محترم ساتھیو، اساڈے کو سوکھا اسلام نہیں پہنچا، تو گھراں وچ بیٹھ کے کلمہ پڑھ بیٹھے پیو کن سن کے تے سمجھے کہ سوکھا اسلام پہنچے۔ اللہ دی قسم کر کے ادا محمد الرسول اللہ دے غلاموں کو دیکھ تو صحیح، جب یار دی نگاہ پڑیے شراب تے قرآن جھنڈی دیتی یا ایھا الذین آمنوا انما الخمر والمیسر والانصاب والازلام رجس من عمل الشیطان فاجتنبوه لعلکم تفلحون۔ یار نے اپنی نگاہ شراب تو چاہ کی تھی ہے ہی پیری چ پھر دین تے خنزیر دے کباب تے نگاہ پئیے مومن دی تے یار دی نگاہ قرآن تے پئیے تے قرآن چھنڈی دیتی ہے مومن۔ انما حرم علیکم المیتہ والدم ولحم الخنزیر وما أهل به لغير الله فمن اضطر غير باغ ولا عاد فلا إثم عليه إن الله غفور رحيم۔ میرے محترم ساتھیوں، حضرت عبداللہ نے رضی اللہ تعالی آنکھ بند کر چھوڑیے اور آپ نے صبح دی نماز پڑھیے، تیمم دے نال پڑھ دے کھڑ کے پڑھ دے کھڑے، مگر یار نے اللہ دی کتاب کو شروع کر چھوڑے۔ اللہ دی قسم قرآن شروع کی تس الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين۔ نبی دے غلام دی زبان چ اثر ہے، قرآن چ برکت دی اثر ہے، جو اللہ فرمائے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ۔ پڑھنے والا بھی او مومن ہے جن واسطے شفاعت رحمت بڑھ کے۔ ویسے تو روسیا موسیا خطا کا عیبدار لوگ ہیں، نہ سدا کھاون حلال نہ پیون حرام، اللہ دی قسم نہ کپڑے حلال ہیں نہ بہن حلال ہے نہ معاشرہ پاک ہے، اساں تے غلاظت وچ بھرے ہوئے لوگ ہیں، وہ کتنے پاک مطہر لوگ ہیں۔ یار قرآن شروع کی تھی کرے، قرآن پردہ کرے، اردا گرد والے قیدی جڑے یار دی زبانی قرآن سن دن، وہ کٹھے لگ گئے لوگ اتھے یار کو قرآن سن دی جاتے، آدھے کھڑے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ 40 کوٹھی یار دے قریبے جتھا جتھا قرآن دی آواز ویندی ہے اوہ عیسائی لوگ یہودی لوگ محمد پہ کلمہ پڑھی اللہ۔ صبح کنو شام تک عصر تے مغرب دے درمیان ایک قرآن دا ختم تھی ویندے، جڑے یار قرآن دا ختم کر کر دے پیاس بھی بجھ ویندی ہے، بھوک بھی ختم تھی۔ عشاء دی نماز پڑھ کے پھر یار شروع تھی ویندے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون۔
دو چوکیدار باہر کھڑن اور حکم ایک کتھائی کھڑسو حضرت عبداللہ دے سامنے جنہیں ویلے شراب پیوے خنزیر دے کباب کھاوے ایک جلتی نال میں کوئی اطلاع دے سو تھوڑی تھوڑی دیر تک گھنٹے 2 گھنٹے دو بعد اطلاع پہنچ دی پئیے جنہیں ویلے پہلی پہلی اطلاع دیتی دے اسے پوچھ دے بادشاہ حال دے کھا دے پیتے سیا کونا ہوں چوکیدارہ کے سوہیاں دیکھن تیرا کھمر تی بجا رہا مگر مومن دے سامنے بڑی چیزاں دا رکھن ہاں تے ہوں ویلے دی یار نگاہ بند کیتی ہے تے قرآن کو شروع کیتے سے صبح بھی قرآن دا ختم تے رات بھی قرآن دا ختم اچھا آنے ونو ضرور کھاسن بیا کوئی چارہ ہی نے 3 رات 3 دن تک چھی قرآن دے ختم تھی چکے مگر یار نے دیکھن بھی گوارا نہیں فرما ایک حضرت عبداللہ نہیں 80 صحابی انہیں وچ بوڑھے بھی ہن جوان بھی ہن سب کے لیے یا غذا اللہ دی قسم کر کے بیٹھا دا 4تھا دن گزر گئے 4تھا قرآن دا ختم بھی دن دا تھی چکے اثر دے وقت حکم دیتس ہن کٹ گنا میری دربار حضرت عبداللہ کو پیش کرو جرے مومن آئے خدا دی دربار اللہ دی قسم خدا دی دربار رہن والے خدا کو خوش کرن والے او اللہ قریب تی رحمت قریب ہونا لوگوں میں خدا دی رحمت دے سائے تلے چلے جن میں آنا پہ جتنے کوٹھیاں نے کھڑے ہیں سب نے اشارہ کیتے عبداللہ اسا بھی محمد دے غلام بڑے کھڑے اسا کو بھی کوٹھا میں چونی جاتی آدھے سونیوں فکر نہ کرو میں کو باہر ونجان دے ہو تو سارے محمد دے غلام ہی قید بند نکل کے محمد دی منائیت اجباسو اور چوکیدار سن دے کھڑن دے کھڑن وہ سارے کلمہ پڑھی کھڑن اور جس وقت بادشاہ دی جماعت دی کچھری وچ پہنچے حضرت عبداللہ ابن حذافہ وہ ڈٹھے چہرے وال پہلے کل بھی چہرہ زیادہ پیا چمک دہا روشنی نکل دی پی ہے روب نال جوان گئے جن میں کھڑے عدالت وہ بادشاہ صحیح نے سوال کی دے او محمد دے غلام 3 دن 3 رات روٹی نہیں کھا دی 4تھا دن گزر گئے اور 4تھی رات آ گئی ہے اور تو تیرے اسلام سے کوئی اجازت لینے اتنا کچھ حرام کھا گن جتنے تک تیری جان بچے میں ڈٹھے سے ادھے پیاریا اسلام اجازت لے دی مگر میری ایمانی غیرت نہیں اجازت لے دی جو میں یہ کر شراب یا خنزیر دے بڑی چیز دے کباب کھاواں ایک کافر دا دل خوش کراں تے جان بچاواں میں اللہ دی دربار عرض کر چھڑا اللہ میاں میری ایمانی غیرت نہیں برداشت کر دی جان میں دی تا جان کو جیسا تھا تیرے دروازے پہ پیش کرے سزا مگر میں حرام کھا کے ایک کافر دا دل خوش کر کے نہ مر اللہ میاں تیری ذات نے بھی اعلان فرمائے یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے میرے پیارے رب تیری طرف اطلاع ملی ہے انہیں عمل پہ رہا تیری ذات نے دعوت دیتی مومنہ کو مومنو دنیا دی کسی طاقتی طاقت دا در دل وچ نہ پاؤ اگر ڈرنے تو میں اللہ کو ڈرو ایویں ڈرو جیویں ڈرن دا حق دے ولا تموتن جے مردی ہو موت واقعی تھی وے صحیح خیال کرانے میری بغاوت وچ نہ مرانے میرے محمد رسول اللہ دی بغاوت دشمنی وچ نہ مرانے اگر مردے بھی ہو موت آوے بھی صحیح تو میں حکم پیاری لا الا وانتم مسلمون میرا تے میرے نبی دا فرمان بردار تھی کہ مرد کون لوگ ہیں جنہیں حقیقت من آمن باللہ والیوم الآخر جنہیں کو اللہ تے بھی یقین خدا دی آخرت دے دل بھی یقین اللہ دی قسم حضرت عبداللہ نے جس وقت یہ لفظ فرمائے
اتھائی کھڑے ہوئے عیسائی یہودی اتھائی کھڑے ہوئے سن دے کھڑن حضرت عبداللہ دا چہرہ سرخ تھی گئے انہیں دوجہ سوال کیتے اور عبداللہ اگر تیری ذات نے شراب تے سور دے کباب نہیں کھا دے ان میں حکم دے سو میری شریف دے سامنے سجدہ کر یا میرے سامنے سجدہ کر میں ڈیٹے سا کہ سو بیہودیا انسان او تو جھنڈی دے نہ کھڑے وَدَ لَا تَسْجُدُوا لِلشَّمْسِ وَلَا لِلْقَمَرِ وَاسْجُدُوا لِلَّهِ الَّذِي خَلَقَهُ إِن كُنتُمْ إِيَّاهُ تَعْبُدُونَ تکبیر چاری عیسائی یہودی ہوں مجمع وچ کھڑ کے ادا کرا لا الہ الا اللہ محمد رسول اللہ جب رپورٹ عیسائی طلب کیتی ہے رپورٹ ملیے کہ 80 صحابہ کئی صحابہ یہ جہل جنہیں 80 ہک مسلمان کو بنا چھوڑی ساری تری بارک مسلمان تھئی بیٹھی ہے جب تک نہ کو کڑھے سے نہیں تے کو گھاٹا ہے جلتی حکم دیتے اس کے محمد دے غلامہ کو ریا کر چھوڑی نہیں کڑھو لوگوں کون لوگن من آمن باللہ والیوم الآخر جنہ تا یقین کامل ہا خدا دی ذات نال بھی تعلق آخرت نال بھی تعلق اللہ دی قسم جنہ خدا دے نال تعلق جوڑی انہاں خدا دے حقوق اچ کے غیر کو شریک نہیں کیتا کتنے بولو ہے انہاں خدا دے حقوق اچ خیانت کیتی ہے بولو بولو اللہ فرمائے کیا کہتے کھڑے وآت المال علی حبہ ذوی القربى واليتامى والمساکین اللہ دا دیتا مال خدا دی خرچ کھڑے کرے ون وہ تو تے کدی اپنی مرضی نال کہے کو 4-5 دے وے ولوی منت لا کے دے دے کہ صحابہ کی میں دے ہیں جرے نبی اشارہ فرماویں ہاں کہ اجمال دی ضرورت ہے ایک صحابی اٹھے گھر وچ گئے گھر والی کو حکم دیتے اس کوئی چیز ہے یہ جی قابل جری صحیح دی خدمت پیش کروں اللہ دے دین واسطے صحیح نے مالی خدمت فرمائیے جب گئے گھر والی آکے بچے آجی کئی دن تھی چکل فاقے دے عالمی چل یہ جی کوئی شے کو نہیں جو صحیح دی خدمت پیش کروں جلتی نال گھر وچوں نکل گئے جنگلہ وچ پہنچے جرے جنگلہ وچ گئے اور پہاڑا وچ بلادہ وچ اتھا سکھ بدو کھڑے ان کو حکم دیتے اس کے مزدوری چاہنے وہاں کے جی ہاں سونا چاہنا اچھا دسا کیا دے سے ادھے 300 اٹھ کھڑی جلتی نال ہنا کو پانی پلا 24 شیر تے کو 24 کلو تے کو خرمے دے صحابی کیا کریں دے ڈول بھی کھل دے رسی بھی نال بدھی پئیے تے کوئی بھی چو پانی کھڑا کڑھے دے اگر رسی کبال دی ہے بڑی تیزی نال کڑھے دے تیزی نال پانی پیلے دے مت صحابہ چلے ونجن تے میں رہے ونجن دنیا دے نکمے مسلمانوں یہ کام لوگ جنہاں واسطے حکم ہاتھ تہاڈے واسطے تہی بنا جو اللہ فرمایا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون وانفقوا مما رزقناکم من قبل ان یأتی احدکم الموت فیقول رب لولا اخرتنی الى اجل قریب فاصدق واکن من الصالحین تیرے کول تے زمینہ بھی جمع پیا تھی نل دولت بھی جمع پی تھی دیئے گھیر بھی لائی بیٹھے دکان بھی بھری بیٹھے باغ بھی لگے کھڑن داؤد بھی ہل بکریاں بھی ہل کھوڑے بھی ہل ولا پوچھو ادھے یار زلیل تے خوار ہاں کئی شے کون
دو سال نکلنے بہ کے کھاو تو تمہارے گھر رزق روزی موجود ہے. ادھے یار برکت کو نہیں ہزاراں دی آمادے سارا کچھ خرچ پیا تھی نے بنا کچھ سنا بینک کتنا جمع کیتی بیٹھے صحیح 2 لاکھ جمع تھیا پے تے زبان تے کیا ہے ادھے صحیح کئی شے کو نہیں وہ لوگ کتھا ٹر گئے جن واسطے اللہ فرمائے وَإِسْتَعَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ اور اسا کہیا بچے وَلَئِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ. تو میرے محترم ساتھیوں آپ بھی اپنے آپ کو خدا تے رسول کو جدا کر چھوڑے خدا تے رسول. تو میرے محترم ساتھیوں یاد رکھ لو میری بات اللہ دی قسم صحابی جلدی نال کھچے نہ پے اور یار دی ہتھاں تو یہ چمڑا لائے گئے خون دا چھیٹا نکل تے کپڑے تے پیا پونجن پیراں کنوں کھن کے چہرے تک پگڑی تک پیا پونجن پرواہ نہیں مگر تیزی نال کیوں پیا تھی کہنے مدہ سارے صحابہ پہنچ ونجن تے میں رہے ونجا نبی دی خدمت. 300 اونٹ پانی پیتے چویں خلمہ دی گٹھ چاٹی ہے سر تے دوڑ دا پہ گھر وچ گئے 3 حصے کیتے نسو ایک کسا بچہ کو لیتے ایک کسا گھر والی تے بیٹیاں کو لیتے اسی ہی کسا اپنا سر تے بات کہتے ویندہ پہ ونجا لگی گھر والی آکھے خیر ہے کتھا پیا ویندے ادھے صحیح دی خدمت گدی وینا صحیح جو حکم دیتا فرمایا جے کر صحیح دیتا اج میں کو بھی فاقد عالم اتنی بھوک لگی بیٹھی ہے میں چاہنیا جے کر ساری کھجور رکھے تو میں کا کھا بھی صحیح مگر اللہ فرمائے لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. میں تے کو حکم دینی ہاں میرا حصہ بھی صحیح دی خدمت کی دیوا. بچہ ڈٹھے کہ ابا صحیح ویندا پے بچہ پوچھا بابا جی کتھا پے ویندے وے اے حصہ کتھے کی دی ویندے وے صحیح دی خدمت کی دی وینا ابا صحیح مہربانی کر اساڈا حصہ بھی صحیح دی خدمت کی گھیروان. او دنیا دے سردارو یہ جی اولاد تلاش کرو دنیا تے تو کو نہ ملسی جنہاں کو اللہ دے نبی نے تربیت عطا فرمائی. اے صحیح دی تربیت یافتہ لوگ اللہ کریم یہ تو نہیں بیٹا فرمیدہ کہ لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر. خدا یہ مذاق تو نہیں کیتا میرے محترم انہاں دے دلہ دا امتحان کی دس اللہ دی قسم کپڑا دے چہرہ دا امتحان نس کیتا او کیڑے لوگ ہیں جنہاں دے متعلق اللہ کریم انہاں دے اوصاف نشانیاں پیش بیٹا کرنے. او دنیا دے سرداروں جب اے صحابی گڑھڑی چاہ کے دوڑ دا پہ پچھو بھی تھکا ہویا ابالے قدم پیا رکھے میں سارا وجود لہولہان تھیا وینے مگر انہوں اللہ فرمائے جبرائیل جی ربی جری جلتی بھجول میرے محبوب کو اطلاع دے سنو اٹھ ایک تیرا غلام پیان دے خودی نشانی اے ہی کے سر تے گٹھڑی چاہیاں دے کھجور دی اور اندے کپڑے سارے دولوانل ہاتھ چیرے تے پھاڑے اور ہندہ لیلہ نکتانل وان ہندہ استقبالیا بھی کر ہندہ سر تو گٹھڑی آپ اتار ہی ڈھک دے ست جے حکم دے میں ساری زندگی تقسیم کر ہی دی گٹھڑی وچ اتنی برکت پامنی قیامت آ سکتی ہے کوئی ڈھیر کو ختم نہ کر سکتا. تکبیر. مگر ہوں میرے بندے کو سنا آپ اٹھ جا کے ہوں کنو کٹھڑی اپنے ہاتھ دست مبارک لالوں نے سر تو اٹھا یہ استقبالیہ میری طرف تو سجا کرو. میرے محترم ساتھیوں سید الکونین رحمت دو عالم ہوں صحابی مومن کے سامنے اٹھے اور صحیح نے فرمائے میرے صحابی مبارک ہو تیری ذات کو صدا مبارک آج خدا دی رحمت دا سمت تیرے حق اس قدر جوش ہے جو آج جو چیز منگنا چاہے اپنے رب کا نو مانگ خدا دے رحمت دا سمندر تیرے حق کی جی فیصلہ کی. میں محمد تیری استقبالی آواز سے آیا مبارک کہ اللہ کریم تیری ہی عمل تھی اس قدر خوش ہے خصوصی جبرائیل میرے کول پہنچے تو اطلاع دیتی ہے لوگوں کون لوگ ہیں الذین یؤثرون علی انفسہم ولو کان بہم خصاصہ ومن يوق شح نفسه فأولئك هم المفلحون. میرے محترم ساتھیوں انہاں مومنہ دی ہوا تک بھی ایسا کو نہیں لگی. دیکھ لو کتنا قربانہ کھڑے کر دیو ڈھڈ نیوے بھریندا بچہ نے کپڑے پورے نیوے تھیندے زمینہ دے صفے نہیں مک دے عدالت دے خرچے تے عدالت دے جھگڑے نہیں مک دے پائے
مکر فریب غلاظت بھری زندگی بسر پہ کریں دے وے مدینہ منورہ وچ گئے کھڑل مکہ مکرمہ وچ گئے کھڑل اتھا بھی ایو ہرسے اتھا ونجن تے اتھا بھی سلیلن جڑے کل پچھو حال دے آتے سلیل تے خوار تھیا کڑا کوئی شے کو نہیں مزدوریاں کرنا مزدوریاں نہیں مل جا وہ گل کیا ہے شکوہ کیوں کھڑے کریں دن وہ جے کر بندے تھی کہ خدا دے گھر گئے ہوا تے یہ شکوہ بھی تو سا نہ کرو آپ بس میرا بھائی میں رکھ جاؤ ٹھیک ہے دل اور کوئی اور کوئی میراثی تھا نا جزاک اس وقت خوشی ہے نا اللہ دا رحمت ہوئے اتنی دیدے جات پہن نشو تو سمول ویڈیو دے سواری بھی تو تا دے بھی یک کھس گئے سا گئے صحیح داڑھی آلے تو صحیح راستہ بند تھی گئے تو میں داڑھی آلے ہیں جنہیں مال تے جان قربان کو صدیق ہاں قربانی نال کھن کے صدیق ساری کائنات تو شان اساں بخیل جو بڑے ہیں بخالت اس پچھے ہڑ دے آپ پچھلے مار کے رکھتا ہے تو میرے محترم ساتھیوں اللہ جی جاری رب رسول والی بھی جاری سب خوار یعنی جنہ جاری لئی ہوں ذات دنال انہ بڑھ دیا بیری تار جنہ منہ مولا ایدر کلو او بیدو ہے جہان ماریانی جنہ کلمہ پڑھ کے عمل نہ کیتا نہ جیتیاں بازیاں ہاریاں پڑھو چلا الہ الا اللہ لا الہ الا اللہ وہ رات ہوئے ساری دنیا ستی پئیے ایک کو جاگنا بیٹھے انتظار اچ بیٹھے دروازہ رحمت کھولی بیٹھے کون ہے میرا بندہ جنہ آج ساری دنیا سو گئی ہے میں انتظار اچ بیٹھا کوئی ہے روسیا کوئی ہے موسیا کوئی ہے خطا کار کوئی ہے مفلس کوئی ہے قرضدار کوئی ہے تنگ دست کوئی ہے بے عزت انہیں واسطے عزت دے سمندر تیار کیتی بیٹھا کوئی ہے بے اولاد آوے میرے دروازے تے وَإِنْ آتَاكُمْ مِنْ كُلِّ مَا سَأَلْتُمُ آؤ جڑی شہدی کمی ہے میرا دروازہ رحمت کھلا کرے تو آدھے آمن اچ دیر ہے میرے دیون اچ دیر کونی آدھے دامن پھیلاون اچ دیر ہے ہی دامن کو بھران اچ دیر نہیں تو آدھے آنکھن اچ دیر ہے اللہ فرمائے میرے قبول کرن اچ دیر کونی آؤ تو صحیح میرے دروازے تے اللہ کریم قریب تھیا بیٹھے بے نیاز دروازے رحمت دے کھولی بندے دی انتظار اچ بیٹھے جب گناہگار میرے جیسا مجرم خدا دی دربار دے وچ ون کے روے کیا کہ اللہ مہربانی کر میرے اس قدر گناہ ہیں وجود تے اتنے بال اللہ میاں تیری اس قدر رحمت ہے میرا ایمان ہے اس دا کوئی کنارہ تے طریقوں نہیں بے شک اللہ میں بندہ تو رب بندے دا مانا خطا کرے رب دا مانا معاف کرے اللہ میاں وہ بندہ کا جس سے خطا نہ ہو وہ رب کا جس کا معافی نہ ہو معاف کرنے والے رب جدھر نظر کردہ ساری دنیا دے دروازے بند نظر دن جب نظر اٹھے نا تیرے دروازے تیرا دروازہ رحمت کھلا نظر دے اور دنیا دی سرداروں اللہ دی قسم کر کے بیٹھا دا جڑے کعبے دے تمام دنیا تے نظر پوندی آئی امیر غریب ولی غوث کتب ودن کوئی پہچان کوئی ہر شخص پھونک ہر ہکے دنے دا کرے اتھے قرآن جھنڈی دے دے یا ایوہ الناس انتم الفقراء الى اللہ اللہ هو الغنی الحمید اللہ دی قسم میرے محترم ساتھیوں اللہ تعالیٰ کو گھن ونجے میں آپ اکھنا دکھے شہنشاہ کو مقام ملتزم تے لٹکے ہویا چیخا مرے نہ ہویا میرے محترم ساتھیوں اتھائی پتہ چل دے دنیا کھڑیے شہنشاہ غوث تے کتبن کیا کھڑے آدن شہنشاہوں کا سر جھکتا ہے تیرے آستانے پر تیرے محتاج ہیں میر و فقیر و اصغر و اکبر یہی در ہے جو شاہدی سر جھکاتے ہیں سوالی بن کے آتے ہیں مرادیں لے کے جاتے ہیں اللہ سے ہی کا مراد ہے سب کو ایمان دی دولت نال واپس کر
لوگوں کئی بدقسمت میں نٹھن جنہیں کعبہ بیت اللہ دے حرم دی اذان آدھی ہے حرم وچ نکل ویندے ہیں پاکستان دے عاشق ٹٹیاں وچ ون مانے ہیں حرم مدینہ وچوں نکل کے ٹٹیاں وچ ون مانن او دنیا دی سردارو اہوں بے نیاز دی مرضی کہ کو حرم دی نماز نصیب کرے کہ کو نہ کرے جڑے اتھے رہن او تغاریاں تے چئی کھڑے مگر حرم دے جمعے وچ شامل نہیں تھی سکدے وہ او نہیں تھی سکدے یا تھیون نہیں دینا لوگوں تورے سجدے دا محتاج نہیں بدقسمتی بندے دے نال تساں بٹھے وے اٹھاؤں دے بے نمازن نہیں جڑے مدینے منورہ وچ کھڑن جڑے مکہ مکرمہ وچ کھڑن انہاں کو بھی اللہ اپنے حرم وچ نہیں آواں دینا وہ لوگوں جڑے خدا دی کعبے دی ارد گرد نبی دی اپنی قوم دشمن کھڑی ہے تے اللہ دی قسم کر کے بیٹھا دو اللہ کریم نے فرمائے محبوبم میں کتے جاندی ضرورت نہیں اگر اے میرے گھر دی غلامی نہ اپنے اصل میں خدا حبش سے کالے بلال کو پکڑے سا جرا رنگ حقیر تے کوجا ہوتی اس قدر حقیر ہوتی لوگ انہوں تے ملاق کرے سن مسخرہ کرے سن تاڑیاں بجے سن گلیاں وچ نہ نکلن دے سن اندے کوچ پن کڑے کے بچے بھی ڈر سن اللہ فرمائے ہوں مفلس غریب کو پکڑ کے تیری مائیت بلا کے ہوں جوندی جان مال کو اتنا قیمتی بنے سا اگر ہوں دی قیمت دا منحلہ کرنا چاہتے ہو او دیکھو چلدا فرش سے ودے اندے جت دی آواز صحیح آپ جنت وچ کھڑے سن دن اللہ فرمائے جے اندے ایمان دی قیمت دیکھنا چاہتے ہو جب بلال فرش سے کھڑتے قیام کرے نا اللہ دی قسم کر کے بیٹھا نا بلال جو ہے قیام کرے نا خدا دی رحمت آ کے ہوندا طواف کرے نہیں فرشتے آ کے ہوندا ہتھا تیرا دی زیارت کرے نہیں اور ایک فرشتہ نال کھڑ کے آ دے او بلال اگر قیام دی حالت وچ آج خدا دی رحمت کو طواف کر دے دے کہ نیا خدا دی فرشتہ کو ہتھا تیرا دی زیارت کرے نہ دے کہ نیا قیامت آدھی آ ونیا پر قیام کو تو بھی نہ چھوڑے لوگوں معلوم تھی جے کر نبی دے چاچے خدا دی گھر دی پرواہ نہیں کرے دے اللہ کریم نے حبش چپ کر کے بلال کو اپنے گھر دا وارث بنائے اور دیکھو سہیب کو رومی چپ کر اپنے گھر دی غلامی نصیب کی تھی سلمان کو فارس چپ کر اپنے گھر دا غلامی چاہ نصیب کی تھی میرے محترم جے نیک نصیب جنا دی ہو دی بنوے دے نیک سبب دل کو صاف کر چاہ بندہ متمل کوئی وطرف میں اپنے دلری کو پتھر کھڑے مرے لن چاچا چھوٹے وڈے جمع کی تھی راستے تے بھی بھائی بیٹھے میرا بھتیجا محمد رسول اللہ گزرے تو سب پتھر مارو مگر بلال جرا یار جھکیا پہ ساری رات کوڑے پہ کھانے ولوی آدھا پہ اللہ